وین سنمن مرحوم بھٹی درانگت میرا پتر کوشش کرے سی اپنے استاد کو اجازت لے کے پن کے تنوں 2 وین سناونا چاہنا اللہ واسطے جت بیٹھے نا میرا کوئی ذاکری دعویٰ نہیں صرف تن 2 وین سناونا بسم اللہ کرم جے فوج دا ٹور جرنیل ونجے تے تھی ویندیا ختم لڑائیاں او لہ پیائے جیندیا سی اتے ٹوریا بٹن تو زہرا بسم اللہ کرا بسم اللہ کرا معافی مانگ کے معافی مانگ نہ چڑھن والا ڈامی دا دین چڑھ آئے جی بسم اللہ کرا بسم اللہ کرا ہاں میرا بچڑا ملنگے میرے مولا دا آدھا شریفان دھیاں نالو نوہ ڈھیر پیاریاں ہو رہی ہیں ایک واری بچہ سنا کر دین پھرا چڑھن والا ڈامی دا نہیں چڑھیا ہے میرا آقا باس مولا حسین کو لے مولا میں نو موت دی اجازت دے آواز آندے عباس کی میں دیواں تو میری فوج دا جرنیل ہے اوہ سلا کیا لیاؤں جرنیل دا نام ہے اچھا رنے البنین دا چان مولا دے قدمات تے جان کے کیا دا بچڑا او کیڑی فوجی وہ جدم جرنیلا آنکھیں قدمات ہاتھ لاکے او نہیں سمجھ اندھی کیوں چپ بیٹھا ہے اکبر جائے پتر واہ واہ جی